اللہ کریم نے قرآن پاک وچ فرمایا ہے اے میرے محبوب کملی والے حبیب اپنی امت نو فرما دیو قل یا رسول اللہ منشا میری یہ زبان تواڈی ہوے گی مشیت میری یہ ترجمانی تساں کرنی ہے میری مشیت دا اعلان اپنی امت وچ فرما دیو قل حضور کہہ دیو کہ بفضل اللہ اللہ تعالی دے فضل دے صلے وچ اللہ تعالی دی مہربانی دے بدلے وچ بفضل اللہ و برحمتہ اللہ تعالی دی رحمت تے اللہ دے فضل دے بدلے وچ صلے وچ جواب وچ فلیفرحوا اے میرے امتیو ضرور بر ضرور تسی خوشی کریا کرو یفرحوا ادا مصدر فرح فرح کہندے نے شادمانی فرح دا معنی ہے مسرت فرح دا معنی ہے انبساط فرح دا معنی ہے خوشی جہدے جو لفظ فرحت بھی ہے فرح فرحت دا معنی ہے خوشی یفرحوا دے وچوں امر دا سیغہ ہے اللہ تعالیٰ فرماندا ہے اے میرے بندیو اللہ دے فضل تے اللہ دی رحمت دے بدلے وچ اللہ دے فضل تے اللہ دی رحمت دے جواب وچ میرے بندیو خوب خوشیاں کریا کرو اے دا لفظی ترجمہ ہے قرآن پاک دی آیت دا ربیع الاول بھی ساعت سعید تشریف لے آ رہی ہے رحمت عالم دی پیدائش کا دن قریب آ رہا ہے جڑا باعث تکوین کائنات ہے باعث وجہ کائنات ہے جڑا باعث تخلیق دو عالم ہے او محبوب ربیع الاول دے مہینے وچ تشریف لے آیا او دن قریب آ رہا ہے تے بین الاقوامی طور تے مسلمان کائنات دے گوشے گوشے وچ حضور دی ولادت دے صلے وچ اللہ تعالیٰ دا شکر ادا کردے نے تے خوشیاں مناندے نے اللہ تعالیٰ نے سانو رسول اللہ دی ولادت کا جشن دوبارہ نصیب فرمایا ہے اللہ کریم نے فرمایا میرے بڑے فضل نے تواڈے اتے انسانوں اگر چشم بھی نہ ہوئے تے قدم قدم اتے اللہ تعالیٰ دے فضل شامل حال نے قرآن وچ اللہ نے فرمایا کہ اے بنی نو انسان ان تعدوا نعمت اللہ لا تحصوها اے میرے بندیو جے تسی اللہ دیا نعمتاں دی گنتی شروع کر دیو اللہ دیا کرماں دا شمار شروع کر دیو تہاڈیاں عمراں بیت جان گیاں تہاڈیاں زندگیاں بیت جان گیاں اللہ تعالیٰ دیا کرماں نو تسی گن نہیں سکدے اللہ دیا مہربانیاں نو احاطہ شمار وچ نہیں لیا سکدے اللہ دے کرم اینے نے تہاڈی زندگی مک جائے گی خدا دیا کرماں دا سلسلہ نہیں مکنا سنو ایک اور جگہ قرآن وچ اللہ حکیم نے ایہو حقیقت ایک اور رنگ فرمائی اللہ کریم نے فرمایا قل لو کان البحر مدادا لکلمات ربی کملی والیا امت نو کہہ دے اے جڑے سمندر نے ستے دے 7 سمندر اے سیاہی بن جان مدادن سیاہی بن جان روشنائی بن جان ستے دے ستے سمندر روشنائی بن جان لے کلمات ربی اللہ تعالیٰ دے کلمات لکھن لئی اللہ دی صفات لکھن لئی اللہ دیاں مہربانیاں لکھن لئی اے ستے دے ستے سمندر سیاہی بن جان روشنائی بن جان قل لو کان البحر مدادا لکلمات ربی دنیا دے درختاں دیاں کدی کلمہ بن جان اے سمندراں دیاں سیاہیاں بن جان اللہ دیاں فضلاں دی تحریر شروع کر دیو رب قرآن وچ فرماندا ہے لنفد البحر قبل ان تنفد کلمات ربی اوقیانوس خشک ہو جائے گا بحر الکاہل خشک ہو جائے گا سمندراں دی روشنائی مک جائے گی درختاں دیاں کلمات ٹوٹ جان گیاں اللہ تعالیٰ دے فضل تے صفتاں ختم نہیں ہو سکدی ساڈا ایمان ہے اللہ تعالیٰ دے فضل نے سادی دے کہندے نے جڑا سانس ہی لینے نا ساہ کدی دھیان کرے اے جڑا ساہ ہے ساڈا سانس اے خدا دا کیڑا فضل ہے
اندر کھچنے ہیں جے باہر نہ سا نکلے تا بھی موت تے باہروں جے سا اندر نہ جائے تا بھی موت سادی کہنے نے تیرے سانس کا جڑا سلسلہ ہے تیرے نفس دی آمد و شد جڑی ہے تو جڑے سا لینا ہے اگر یہ شکر ادا کرے تیری زندگی مک جائے گی رب کا شکر ادا نہیں کر سکتا تیرے سا بھی خدا تعالیٰ کا انعام ہے سادی نے ایک اور بڑی مزیدار گل کی تھی سادی صاحب فرماندے نے اے جڑی مرغی ہے ککڑی شیخ سادی شیرازی کہتے ہیں پانی کا گٹ پیندی ہے نا مرغی تو تصا نوٹ کیتا ہوئے گا گٹ پانی کا پی کے نہ منہ اتا کرتی سادی کہتا ہے ایک پرندہ مرغی پانی کا گٹ پی کے اتا منہ کر کے پانی پلان والے دا شکر ادا کرتی مولا تیرا شکر ہے تو سوچ غافل انسان خدا کے تیرے تے کتنے کتنے کرم نے ایک پرندہ ایک عاجز مخلوق پانی کا گٹ پی کے پانی پلان والے کا شکر ادا کرے تو سوچ خالق نے تیرے تے کنے کنے کرم کیتے ہیں فبأي آلاء ربكما تكذبان کئی کئی گل نو چھٹ رہے گا کبھی سوچ تو بھی انج خدا کا شکر ادا کیتا ہے کہ حضور نے دسیا طریقہ ہے وہ کھانا کھا بعد اس کہ الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین تمام حمدہ اس خدا دیا نے جنہیں سانو کھوایا تے سانو پلایا تے سانو مسلمانوں وچ پیدا فرمایا قدم قدم تے رب تعالیٰ دیاں مہربانیاں نے کیڑی کیڑی گل کراں ساڈیاں گردناں خدا دی بارگاہ وچ سپاسے شکر نال چکیاں ہوئیاں نے مولا بڑے بڑے فضل کیتے نہیں لیکن میں قربان جاواں قرآن پاک وچ اللہ تعالیٰ نے کدرے نہیں آکھیا میں تیرے تے فضل کیتا ہے میں تینوں انسان بنایا میں تیرے تے مہربانی کیتی ہے میں تینوں دولت دیتی میں تینوں اولاد دیتی میں تینوں رزق دیتا میں بڑی مہربانی کیتی تینوں مسلماناں دے گھر وچ پیدا کیتا کدرے اللہ تعالیٰ نے کوئی احسان نہیں جتلایا اے نہیں آکھیا میں احسان کیتا ہے تینوں انسان بنایا اے نہیں فرمایا میں احسان کیتا ہے تینوں زندگی دیتی اے کدرے نہیں فرمایا میں مہربانی کیتی ہے تینوں مسلمان بنایا اے بھی نہیں فرمایا میں مہربانی کیتی تینوں رزق دیتا اولاد دیتی جائیداد دیتی تینوں ورثہ دیتا تینوں قبیلے دیتے تینوں برادریاں دیتیاں تینوں عزتاں دیتیاں اے کدرے نہیں فرمایا میں مہربانی کیتی ہے ہاں ایک موقع قرآن وچ ایسا ہوندا ہے جتھے اللہ تعالیٰ نے مہربانی کر کے جتلا بھی دیتا مہربانی کر کے جتلا بھی دیتا او موقع ہوئے جدو 12 ربیع الاول نو سہانا سورج طلوع ہویا آمنہ دی کوکھ وچ جدو رحمت للعالمین نے جنم لیا جدو صبح صادق مسکرائی صبح اسلام پھٹی جدو نبی پاک دا نور پھٹیا حاطف تو آواز آئی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اے بنی نو انسان میں مومنہ تے بڑا کرم کیتا ہے مہربانی کیتی ہے کرم کیتا ہے احسان کیتا ہے اور میرا سب تو بڑا احسان ہے میں تواڈے ورگا نابکارا وچ اپنا حبیب رسول بنا کے بھیج چھڑیا ہے قرآن پاک دی آیات تو یہ ثابت ہوتا ہے کہ اللہ تعالیٰ دی ایک ایسی مہربانی ہے حضور دا وجود کہ اللہ تعالیٰ حضور نو مبعوث فرما کے سانو جتلاندہ پیا خدا کہ میں مہربانی کی میں تمہیں اپنا حبیب عطا کر دیتا لہذا دوستو جڑا قدردان ہے وہ خدا تعالیٰ دے اس قول دی قدر کرے گا کہ مولا واقعی تیرا کرم ہے تیری مہربانی ہے تو سانو درے یتیم عطا فرما دیتا میں مہربانی اور ایک جگہ سنو ایک جگہ اور اللہ کریم نے قرآن وچ فرمایا اللہ کریم نے فرمایا قل رب تعالیٰ نے ارشاد فرمایا لولا فضل اللہ علیکم اے بنی نو انسان جے تواڈے تے اللہ دا فضل نہ ہوندا جے تواڈے تے اللہ دا فضل نہ ہوندا لولا فضل اللہ علیکم ورحمتہ جے اللہ دا فضل نہ ہوندا جے اللہ دی رحمت نہ ہوندی لتبعتم الشیطان الا قلیلا جے اللہ دا فضل نہ ہوندا جے خدا دی رحمت نہ ہوندی اے
بنی نو انسان ضرور پر ضرور تسی شیطان دے چیلے بن جاندے، شیطان دے پیروکار بن جاندے، شیطان دے نقشے قدم تے چلدے۔ میں کرم کیتا ہے، میں فضل کیتا ہے، میں وہ فضل تواڈے تے کر دیتا ہے جنہیں شیطان دے چنگل تو بچا کے تانوں جنت دے رستے تے پا دیتا۔ تو جی اللہ تعالیٰ قرآن پاک کے جگہ جگہ جتا رہے ہیں میں تھوڑے تے مہربانی کی تھی، فضل کیتا ہے۔ اللہ فرماتا ہے جب کوئی خدا دا فضل ہوئے، اللہ پاک کی رحمت ہوئے، فلیفرحوا، خوشی کریا کرو، احسان فراموش نہ بنیو، نمک حرام نہ بنیو، نمک حرام نہ بنیو، کھا کے شکریہ ادا کرنا وفا دا تقاضا ہے۔ نمک حلال بندہ ہوئے جڑا اللہ تعالی دیا فضلاں نوں ویکھ کے خوشی کرے تے اللہ دا شکر ادا کرے۔ ایک جگہ اور اللہ نے فرمایا کہ میں تقاضا کرنا پیا میرے فضل نوں ویکھ کے خوشی کرو، تے رب دی رحمت ہوے تے خوشی کرو، تے جے تسی خوشی کرو گے میرا شکر کرو گے تے ویکھو میں کی کراں گا۔ قرآن مقدس اللہ کریم نے فرمایا اللہ ان شکرتم، اے انسانا، اے غافل انسانا، جے تو میرا شکر ادا کرے، کفر نہ کرے، شکر کرے، جے میری مہربانی میرا شکریہ ادا کرے، لئن شکرتم لأزیدنکم، اے بنی نو انسان جے میرا شکر کرو گے میں سخیاں دیونہاراں، میری عطا اتے، میرے فضل اتے، میری رحمت اتے جے میرا شکر ادا کرے گا تے میں اپنی رحمتاں تے کرماں وچ ہور بھی اضافے کردا جاواں گا۔ اللہ فرماندا ہے جے شکر کرے گا ہور دواں گا، ہور کرم کراں گا۔ اللہ دا جدوں فضل ہوے، اللہ دی رحمت ہوے تے خوشی کرو۔ یا اللہ تیری رحمت کون ہے؟ تے قرآن وچ اللہ نے فرمایا رحمت میری رحمت ہوے جڑی ہر ویلے تیرے کول رہندی ہے، رحمت میری رحمت ہر ویلے تیرے نیڑے میں۔ یا اللہ کیڑی رحمت تیری؟ قرآن وچ اللہ فرمایا ان رحمت اللہ، بے شک اللہ کریم دی رحمت، ان رحمت اللہ قریب من المحسنین، بے شک اللہ دی رحمت احسان کرنے والیاں دے نال قریب ہے۔ اللہ دی رحمت دور نہیں قریب ہے۔ کون کیا کہتا ہے؟ اللہ۔ اللہ پہ فرماندا ہے رحمت قریب ہے لیکن ہر انسان دے قریب نہیں۔ یا اللہ کنہاں دے قریب ہے؟ فرمایا دور ہوئے گی، نہ شکریہ کو دور ہوئے گی، احسان فراموشاں کو دور ہوئے گی۔ اللہ فرمانے نے قریب من المحسنین، بے شک اللہ دی رحمت نیڑے وے قریب ہے لیکن ہر انسان دے قریب نہیں۔ قریب او دے وے جڑا احسان کردا ہے، احسان کردا ہے، جڑا محسن ہے، حسن سلوک کردا ہے۔ احسان تو مراد ہوے جڑا خدا دیاں رحمتاں دا شکر ادا کردا ہے، خدا دیاں کرماں دا شکر ادا کردا ہے۔ اللہ کریم فرماندا ہے میرے بندیا میری رحمت تیرے تو دور نہیں ہوئے گی، جدوں میری رحمت نو پکارے گا میری رحمت بوڑے گی، میری رحمت مدد نو آئے گی، میری رحمت تیری دستگیری کرے گی، میری رحمت تیری فریاد رس بنے گی۔ لیکن شرط محسن بن جا، احسان کریا کر، حسن سلوک کریا کر، اللہ دیا فضلاں دا شکر ادا کریا کر۔ جدوں تو رب دا شاکر بندہ بن جائے گا تے میری رحمت تیرے چار چفیرے ہوئے گی۔ یا اللہ تیری رحمت اتنی ہماگیر ہے، ہر ویلے نال ہے تے ربا تیری رحمت ہے کون ہے؟ وہ رحمت دا وجود کیڑا ہے؟ قرآن وچ اللہ نے فرمایا ہو میں دساں میری رحمت جنوں میں مجسم رحمت بنایا ہے، جنوں پیکر رحمت بنایا ہے، جنوں سراپا رحمت بنایا ہے۔ فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین، یا رسول اللہ میں تینوں ساریاں زمانیاں واسطے، ساریاں جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا ہے کہ ان رحمت اللہ قریب من المحسنین،
اللہ دی رحمت محسنہ دے نیڑے وے سنیا تو ربیع الاول نو شکر ادا کرنا ہے، خدا دے کرم دا شکر ادا کرنا ہے، خدا دی مہربانی دا شکر ادا کرنا ہے، احسان کرنا ہے، حسن سلوک کرنا ہے تے خدا قرآن وچ فرماندا ہے او شکر ادا کرنے والے سنی مسلمان میری رحمت ہر ویلے تیرے نال نال ہوئے گی۔ الحمدللہ ساڈا عقیدہ ہے اللہ دی رحمت کملی والا او دا کرم ساڈے شامل حال ہے، حضور دا کرم ساڈے نال نال ہے۔ ایک ہور قرآن دی آیت دلیل اس گل دی، خوش عقیدگی نہیں قرآن دا عقیدہ ہے۔ اللہ کریم نے قرآن ہی فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم۔ النبی دا معنی خاص نبی، النبی خاص نبی، نبیاں دا نبی، رسولاں دا نبی، اماماں دا نبی، اولین دا نبی، آخرین دا نبی، لوح و قلم دا نبی، جنت و دوزخ دا نبی، ملائکہ دا نبی، نبیاں دا نبی، رسولاں دا نبی، خدا دا بھی نبی۔ النبی خاص نبی اولا بالمؤمنین قریب تر ہے مومنوں سے، قریب تر ہے۔ اولا اس میں تفصیل دا سیغہ ہے، اولا اس میں تفصیل ہے، اولا بالمؤمنین قریب تر ہے مومنوں کے، خاص نبی قریب تر ہے مومنوں کے، من انفسہم ان کی جانوں سے، ان کی جانوں سے زیادہ قریب ہے، ان کی جانوں سے زیادہ قریب ہے۔ قرآن بھی اللہ نے فرمایا میری رحمت دور نہیں ہوں نال نال ہے، اے جڑا خاص نبی ہے تیری جان نالوں بھی زیادہ تیرے نیڑے وے، تیری جان نالوں بھی زیادہ تیرے قریب ہے۔ تو جی ولی اولا دا مصدر ہے ولی، ولی جلی ولی، ولی دا معنی قریب، ولی دا معنی پڑوسی، ولی دا معنی ہمسایا، ولی دا معنی دوست، ولی دا معنی قریبی تے اولا اس میں تفصیل دا سیغہ ہے۔ یہ مانا جی ہمسایا کرو تے ہمسایا کہا کہ اداری ولی یا دارے ہی، میرا کارو دے گھر دے نال ہے، ولی دا لفظ ہوتا ہے میرا کارو دے گھر دے نال ہے، قریب ہے۔ یہ جو اس میں تفصیل دا سیغہ ہے اولا، اللہ فرماندا ہے رحمت دی گل کرنا وہ تے تیری جان نالوں بھی زیادہ تیرے قریب ہے۔ جدو اپنی واری آئی نا اللہ دی، سنو اللہ تعالیٰ قرآن پاک اللہ تعالیٰ دے اعجاز کلام دیکھو، اپنی واری آئی تے اللہ نے فرمایا میں بھی قریب ہوں۔ اللہ تعالیٰ نے فرمایا نحن اقرب الیہ، اقرب زیادہ قریب، قرب وچوں یہ مطلب بھی زیادہ قریب، نحن اقرب الیہ من حبل الورید۔ کی معنی ہے مسلمانہ میں تیری شاہ رگ نالوں بھی زیادہ تیرے نیڑے ہیں، اللہ پہ فرماندا ہے شاہ رگ نالوں بھی زیادہ نیڑے اپنے والوں، اللہ پہ فرماندا ہے نحنو اسی، اللہ فرماندا ہے اسی تیری شاہ رگ نالوں بھی زیادہ تیرے قریب ہاں۔ تے یار دی واری آئی تے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، یار دیواری آئی تے شارک دا لفظ نہیں فرمایا، جان تو بھی زیادہ نیڑے وے، اپنے والوں فرمایا میں کنڈی تو زیادہ نیڑے ہاں، کنڈیوں بھی قریب ہاں۔ یار دیواری آئی تے فرمایا جانوں بھی زیادہ قریب ہے۔ مفسرین نے فرمایا گل سچے وے، اللہ تعالیٰ نے اپنے آپ کو فرمایا میں کنڈیوں زیادہ قریب ہاں، کیونکہ کئی لوگ ایسے نے جنہوں نے کلمہ پڑھنا ہے کنڈیوں اتے اتے پڑھنا ہے، کلمہ کنڈیوں اتے اتے ہونا ہے، ایمان کنڈیوں اتے اتے ہونا ہے، وچ بغض تے اناد ہونا ہے۔ اللہ نے فرمایا میں تے کنڈی دے نیڑے ہاں تے محبوب ہوے جڑا دلاں دے زیادہ قریب ہے، یہ دلاں وچ وسدا ہے، دلاں وچ رہندا ہے، سانگاں وچ رہندا ہے، آرزوؤں وچ رہندا ہے، تمناواں وچ رہندا ہے، ہاواں وچ رہندا ہے، دعاواں وچ رہندا ہے، امیداں تے آساں وچ رہندا ہے۔ اے او نبی ہے جڑا تہاڈیاں جاناں نالوں بھی بہتا تہاڈے قریب ہے۔ اللہ دا فضل بھی یہ ہوئی ہے، اللہ دی رحمت بھی یہ ہوئی ہے۔ تے اللہ فرماندا ہے کہ جدوں میں فضل کراں تے رحمت کراں تے خوشی کریا کروں۔ لو جناب اس قرآن دی آیت کے مطابق قرآنی آیات میں تمہیں پڑھ کے سنائیاں نے، انہاں دے مطابق اللہ تعالیٰ دے فضل تے بڑے نے، وہ تے حد و حساب ہی نہیں،
لیکن سارے فضلوں وچوں وڈا فضل ہے کہ اللہ نے سانو آمنہ دا لال عطا فرمایا. اللہ دیا رحمتاں بڑیاں نے، حد بننا کوئی نہیں، لیکن خدا دیا رحمتاں وچوں سب تو وڈی رحمت ہے اللہ نے سانو رحمت للعالمین عطا فرما دیتا. تے اللہ کہندا ہے جدوں میں فضل کراں، میں جدوں رحمت کراں تے بندیاں نہ شکرانہ بنیا کر. وفا دا تقاضا ہے کہ میرا فضل ویکھ کے، میری رحمت ویکھ کے فَلْيَفْرَحُوا، خوشی کریا کرو، خوشی کریا کرو. شکر کرو گے میں رحمتاں تے اپنے فضلاں وچ اضافے کردا چلا جاؤں گا. الحمدللہ 12 ربیع الاول دا دن او دن نے جس دن اللہ تعالی نے سب فضلاں نالوں وڈا فضل کیتا، ساریاں رحمتاں نالوں وڈی رحمت کیتی. 12 ربیع الاول دی سبحانی صبح نو اللہ نے آمنہ دی آغوش وچ در یتیم نو پیدا فرما دیتا. میرا کملی والا زخمہ دا مرہم بن کے آ گیا، انسانیت دا رہنما تے محسن بن کے آ گیا، ڈگیاں ٹٹھیاں دا سہارا بن کے آ گیا، یتیماں دا والی بن کے آ گیا، بے کساں دا کس بن کے آ گیا، بے بساں دا بس بن کے آ گیا. جدا کائنات وچ کوئی آسرا نہیں، او دے آسرا بنے جناب محمد الرسول اللہ. اللہ کہنا خوشی کرو، قرآن دی آیت ہے. لو جناب خوشی اللہ دی بارگاہ خدا دا تقاضا ہے، خوشی کرو. اللہ فرماندا ہے جمع دا ٹھیک ہے فَلْيَفْرَحُوا، پوری ملت اسلامیہ نو خطاب ہے، ایک بندے نال نہیں، سیغہ واحد نہیں، سیغہ جمع ہے. تے فَلْيَفْرَحُوا دا مفاد بنے گا کلیاں کلیاں تے خوشی ہے. تے رب جاندا ہے ہر امتی نو اپنے نبی دی خوشی ہے. تینوں کنی خوشی ہے، یہ تھرمامیٹر، یہ پیمانہ اللہ تعالی دی ذات کو لے. اللہ تعالی ہر بندہ مومن دے قلب نو جاندا ہے، اے دے دل وچ میرے یار دی کنی خوشی ہے، اے دے دل وچ میرے یار دی کنی محبت ہے. تو جدوں تنہائیاں وچ بیٹھ کے کدی کدی نبی پاک دا تصور لے کے درود پڑھنا ہے، جدوں گنبد خضرا دی سرکار نو دروداں دا ہدیہ پیش کرنا ہے، تو تنہائی وچ ہونا ہے رحمت للعالمین تے درود بھیجنا ہے. اللہ تعالی دا کارخانہ ہے قدرت مشیت ربانی جان دیے. اے بندہ میرے محبوب نال محبت پیا کردا ہے، میرے یار تے درود پیا پڑھدا ہے. ہر قلب دی گہرائی نو خدا جاندا ہے. علیم لما فی الصدور، تیرے دلاں دے بھیتاں نو جاندا ہے. لیکن او خوشی جڑی خوشی نو میں تے تو بھی ویکھ سکیے، ہر بندہ اپنے دل وچ خوشی رکھدا ہے. مینوں بھی سرکار نال محبت ہے، تانوں بھی سرکار نال محبت ہے. ہر شخص نبی پاک دا غلام ہے، لیکن محبت دی ڈگری کنی ہے، محبت دا پیمانہ کنا ہے، اے تے رب العالمین دے علم وچ. تیری محبت نو میں نہیں جاندا، میری محبت نو تو نہیں جاندا. میں عشق محبت رسول وچ کنا ک درجہ رکھنا، تو محبت رسول وچ کنا ک درجہ رکھنا ہے، مینوں تیرا پتہ نہیں، تینوں میرا پتہ نہیں. لیکن ایک خوشی ایسی ہے جڑی خوشی پورا زمانہ جاندا ہے. خوشی پہ کردے نے، اے خوشی پہ کردے نے. تو کلیاں بیٹھا ہوے میں نہیں جان سکدا رسول دی خوشی پہ کردا ہے یا خدا دی حمد پہ کردا ہے. میں تنہائی وچ بیٹھا ہواں، تو علم نہیں رکھ سکدا خوشی پہ کردا ہے یا ذکر الہی پہ کردا ہے. لیکن ایک مقام ایسا ہوندا ہے جدوں انا بھی جاندا ہے خوشی ہو رہی ہے، خوشی ہو رہی ہے، اے یار دی خوشی ہو رہی ہے. او لمحہ ادو آندا ہے جدوں اجتماعی طور تے ملت اسلامیہ رل کے راواں نوں سجا دیندے نے، گلیاں نوں سجا دیندے نے، کمکمے لگ جاندے نے، چنڈیاں لگ جاندیاں نے، محراباں لگ جاندیاں نے، سٹیج بن جاندا ہے، چراغاں ہو جاندی ہے، قالین سڑکاں تے بچھ جاندے نے، سجاوٹاں ہو جاندیاں نے، جگہ جگہ بینر لگ جاندے نے، کملی والیا کیوں آیا نو، کملی والیا کیوں آیا نو، مرحبا اہلا و سہلا یا رسول اللہ. خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی. جدوں گلیاں سج جاندیاں نے، جدوں راواں سج جاندیاں نے تے ملت اسلامیہ رل کے درود پڑھدیاں جدوں جلوس کردے نے تے آسمان دے فرشتے بھی کہندے نے دیکھو یار دے امتی خوشی منا رہے نے. نعرہ تکبیر، نعرہ رسالت. اگر میں کوئی شخص اے آکھے کہ چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے چائے نوش نہیں فرمائی، کسی حدیث تو ثبوت نہیں ملتا کہ حضور نے چائے نوش فرمائی ہوئے، چوں یارہ نے چاہ پیتی ہوئے. اگر کوئی شخص ایک مسئلہ بیان کرے بھئی جڑی چیز اللہ تے اللہ دے رسول تے صحابہ کرام کو ثابت نہیں وہ بدعت ناجائز حرام ہے. اگر کوئی شخص آکھے کہ رسول اللہ نے چائے نہیں پیتی، حدیثاں تو کدھر نہیں ملتا،
تسی شمائل ترمذی پڑھ کے دیکھو، نبی پاک نے تمام خوراکاں انہاں لکھیاں نے کہ حضور دی مرغوب غذا کیڑی ہوندی سی، سب کچھ لکھیا ہے، لیکن کسی حدیث تو یہ نہیں ملتا کہ نبی پاک نے چاہ پیتی ہوئے چائے، نہ سیدنا صدیق اکبر نے چائے پیتی، نہ فاروق اعظم نے چائے پیتی، نہ حضرت عثمان غنی نے چائے نوش فرمائی، نہ حیدر کرار نے چائے نوش فرمائی، حدیثاں میں جو کدھرے نہیں ملتا چوں یارہ نے چاہ نوش نہیں کی تھی۔ اگر کوئی شخص ایک بنیاد بنا کے کہ جیڑی گل اللہ دے رسول تو ثابت نہیں، صحابہ تو ثابت نہیں، سلف صالحین تو ثابت نہیں، وہ بدعت ہوندی ہے، ناجائز ہوندی ہے، حرام ہوندی ہے، اگر کوئی شخص فتوا دے کہ چاہ پینا بدعت ہے، ناجائز ہے، حرام ہے، ایمان نال دسو نافتا بند ہو جائے گا۔ تم تو چاہ دے بغیر تین ہوش ہی نہیں نہ ہوتی، جب تک چاہ نہ پی لوے تیری طبیعت تو سستی نہیں، دفتر میں چاہ کہاں میں۔ ایک زمانہ سی جدو چائے حکیم تے ڈاکٹر مینوں اچھی طرح یاد ہے، میرا بچپن سی، کوئی بیمار پہنا نہ تے حکیم نے تجویز کرنا بھائی یہ چاہ پلاؤ، چائے بطور دوائی پیتی جاتی سی۔ ہوں دیکھو کی دور آ گیا ہے، وہ پنڈا چکاں چاہ، چکاں جناب جی نے جہے پنڈا دے رہن والے نے اوتھے چاہ چلی گئی، ہر جگہ چائے دا دور ہے۔ اگر کوئی یہ مسئلہ کرے کہ چاہ پینا نبی پاک تو ثابت نہیں، چوں یارہ تو ثابت نہیں، لہذا بدعت ہے، ایمان اللہ سب وقت پہ جائے گا، کی کرو گے؟ تو گل تو کری نے کیا سے عقل وچ بھی آتی ہے کہ جی جڑی چیز حضور تو ثابت نہیں تو چوں یارہ تو بھی ثابت نہیں۔ چاہ دور حاضر دی ایجاد ہے، چائنا نے ایجاد کی تھی چاہ، 20ویں صدی دی ایجاد ہے، حضور کے زمانے چ ہے ہی نہیں سی۔ کی جواب دو گے اس گل کا؟ میں عرض کرنا کا جواب کی یہ جواب یہ کہ واقعی نبی پاک نے چائے نوش نہیں فرمائی، لیکن چائے دے جڑے اجزائے ترکیبی نے، چاہ دے جڑے اجزائے ترکیبی نے، مثلا چاہ تیار ہوندی ہے دودھ نال، چائے کا جز دودھ ہے، چاہ تیار ہوندی چینی دے نال، ایک جز چینی اتے دودھ تے ایک جز پانی، پھر پتی دے نال تے پانی دے نال تے چینی دے نال تے دودھ دے نال، اگوں اپنا اپنا ذوق ہے، کئی نمک پا لیندے نے، نمک بھی پیندا ہے، چینی پیندی ہے، دودھ پیندا ہے، پتی پیندی ہے، اے نے اجزائے ترکیبی۔ او چاہ جڑی نبی کریم نے نہیں پیتی، لیکن یہ اجزاء جنے نے، انہاں اجزاء وچوں کوئی جز ایسا نہیں جڑا حرام ہوے، کوئی جز حرام ہے دودھ اللہ تعالیٰ دی طیب ہوتا ہے چیز، لبنن خالصا سائغا للشاربین، اللہ نے فرمایا خالص دودھ بنایا پین والیاں واسطے، دودھ بھی پاک، پانی بھی پاک، چینی بھی پاک، پتی بھی پاک، کوئی حرام چیز ہے وچ؟ لہذا جڑی چیز حلال چیزاں نال نواں ایک مجموعہ بن گیا۔ دودھ حضور دے زمانے چ ہے سی، پانی ہے سی تے چینی بھی ہے سی، پتی نہیں سی، بہرحال اکثر اجزاء ہے اصل، لیکن انہاں دا محلول ہے جڑا کمپاؤنڈ بنا دے تسی، اے نہیں بنیا۔ دودھ ہے سی، پتی بھی، اچھا چینی بھی ہے سی، نمک بھی ہے سی، پانی بھی ہے سی، لہذا جیڑا ایک محلول طیب و طاہر چیزاں نال تیار ہویا ہے، پاویں نبی پاک تو ثابت نہیں، پاویں صحابہ تو ثابت نہیں، لیکن چائے دے اجزائے ترکیبی سارے طیب نے، طاہر نے، پاک نے، لہذا چاہ پینا ناجائز نہیں، یہ جائز ہے اور پاک ہے۔ تو جناب کوئی جواب ہوئے گا؟ ہوں میں کہنا اگر کوئی یہ شخص آکھے کہ نبی پاک دے زمانے وچ انج جلوس نہیں کٹے گئے جی اج سنی جلوس پہ کٹتا ہے، ایس ترکیب نال جلوس نہیں سی نکلیا، اج بینر نہیں لگے، جھنڈیاں نہیں لگیاں، سٹیج تے میلاد چوک انج نہیں سجائے گئے، اس اجزائے ترکیبی نال جلوس نہیں نکلیا، میں دے جواب چاہتا گا پاویں اس ترکیب بھی جلوس نہیں نکلیا، لیکن سجنا جلوس دے جڑے اجزائے ترکیبی نے، قرآن پڑھنا، حدیث پڑھنا، نعت رسول پڑھنا، سیرت النبی دی تقریر کرنا، مولد النبی بیان کرنا، نبی دی پیدائش بیان کرنا، نبی پاک تے درود پڑھنا، نبی پاک تے سلام پڑھنا، اے جلوس دے جتنے اجزائے ترکیبی نے سارے حضور دے زمانے وچ موجود سن۔ کیوں جناب؟ حضور دے زمانے میں جلوس کے جتنے اجزاء نے نا یہ موجود سن۔ مثلا دیکھو پہلا جلوس کا جڑا حصہ ہے، جلوس کا ایک حصہ ہے کہ میلاد النبی والے دن سجنا چونکہ خوشی کرنی ہے، اللہ دے حکم دی تعمیل کرنی ہے،
بزرگ فرماندے نے علماء نے آخیا جلوس والے دن وضو کر کے آ جا، وضو کر کے آ جا، وضو کر، سرما پا، اجلے کپڑے پہن، چنگے کپڑے پا، وضو کر کے آ، ہو سکے تے غسل کر کے آ۔ ایک وضو کرنا، غسل کرنا، سرما پانا، طیب و طاہر لباس پہننا، اے نبی پاک دے زمانے میں سی، بلکہ نبی پاک دی سنت ہے۔ سرما لگانا حضور دی سنت، غسل کرنا جمعے والے دن حضور دی سنت، خوشی والے دن غسل کرنا حضور دی سنت۔ راتاں جڑیاں مقدس ہوندیاں نے، انہاں راتاں نوں غسل اے مستحب ہے۔ غسل دا وجود ہے سی، وضو دا وجود ہے سی۔ دوسرا جز میلاد النبی دا کہ مسلمان جلوس دا آغاز یا درمیانے جلوس وچ تسی ویکھدے ہو کدرے کدرے مسلمان قرآن دیاں آیتاں دی تلاوت بھی کردے نے، کیوں جی؟ ٹھیک ہے نا؟ لہذا قرآن پڑھنا، قرآن دی تلاوت کرنا، یہ بھی رسول دے زمانے وچ موجود سی، یہ بھی حضور دے، بلکہ نبی پاک نے فرمایا زینوا القرآن باصواتکم، حضور نے فرمایا میرے امتی قرآن نو سونے آواز نال پڑھیا کر، قرآن ترنم نال پڑھیا کر، قرآن سونی لے نال پڑھیا کر۔ حدیث وچ آوندا نبی پاک نے فرمایا اپنی سونیاں آوازاں نال قرآن نو زینت بخشیا کرو، خوبصورت انداز پڑھیا کرو، لہن نال پڑھیا کرو، ترنم نال پڑھیا کرو، قرآن نو سونا کر کے پڑھیا کرو۔ زینو دا معنی زینت دو، زینوا القرآن باصواتکم، قرآن نو اپنی آوازاں نال زینت بخشو۔ الحمدللہ میلاد النبی دے جلوس وچ قرآن پڑھیا جاندا ہے۔ قرآن پڑھنا، قرآن سننا، قرآن سنانا یہ کوئی عیب نہیں ہے، مشیت ربانی ہے، سنت رسول ہے۔ سلف صالحین دا طریقہ اٹھدیاں بہندیاں قرآن پڑھتے سن۔ الحمدللہ میلاد النبی دی خوشی وچ اللہ تعالی سانو قرآن پڑھن دی توفیق بھی عطا فرما دیندا ہے۔ لو جی ایک ہور جلوس دا نبی پاک دی نعت خوانی، کیوں جی جو دے نا نعت رسول، نعت خوانی سنیاں اللہ دا شکر ہے، نعت سنی دی غذا ہے، سنی دی غذا روح ہے نعت رسول۔ نعت پڑھنا ردیف وچ، قافیے وچ، وزن وچ، فن عروض دے مطابق شعر پڑھ دے نعت رسول دے، یہ جلوس کا ایک حصہ ہے۔ جلوس ہی حضور دیا نعتاں پڑھیاں جاندیاں نے۔ میں تے دعا کرنا خدا تعالیٰ سانو نعت رسول وچ ہی زندہ رکھے، اسی حضور دیا نعتاں ہی پڑھتے رہیے۔ نعت پڑھتا رہوں، نعت پڑھتا رہوں، نعت سنتا رہوں، نعت پڑھتا رہوں، نعت سنتا رہوں۔ تسی بھی آخو سارے، نعت پڑھتا رہوں، نعت سنتا رہوں، نعت پڑھتا رہوں، نعت سنتا رہوں، نعت ہوتی رہے، سانس چلتا رہے، نعت پڑھتا رہوں، نعت سنتا۔ الحمدللہ سنی دی ہدایت ہوئے، لیکن کچھ طبیعت ایسا نے جڑے کہتے ہیں نعت خوانی بدعت رسول اللہ دی ترک، کیونکہ شاعر مبالغہ کرتے ہیں، شاعر اپنے کلام وچ حدوں ود جاندے نے، حدوں ود جاندے نے، نبی پاک دی تعریف کردیا کردیا غلب کرتے ہیں، مبالغہ کرتے ہیں، زیادتی کر جاندے نے، مقام رسالت نو بدا کے مقام توحید نال ملا دیندے نے۔ نعت خوانی اچھی چیز نہیں، شعر کہنا اچھی چیز نہیں، کیونکہ حدیث وچ آوندا ہے نبی کریم نے فرمایا کہ شعر کہنا، اے شاعر جڑے نے گمراہ ہوندے نے، شاعر گمراہ ہوندے نے، مبالغہ کرتے ہیں، جھوٹ بولتے، تو گل بھی ٹھیک ہے، اس حد تک ٹھیک گل ہے۔ شاعر مبالغہ کرتا ہے، شاعر غلوب کرتا ہے، تسلیم کرتے ہیں، ویل نا شاعروں کے مبالغے۔ محبوب دی زلف نو شاعر جب زلف نو تشبیہ دے نا محبوب دی زلف نو، تے حالی صاحب کہتے ہیں ایڈا جھوٹا ہے شاعر، محبوب دی زلف نو لمیاں کردیا کردیا نوح علیہ السلام دی عمر نو لمیاں کر جائے گا۔ شاعر دا مبالغہ زلف محبوب نو عمر نوح نو لمیاں کر جاندا ہے، اتے شاعر دا مبالغہ آنسواں نو سیلاب نال تشبیہ دے دے گا، آکھے گا میرے آنسو سیلے رواں نے سمندر بن گئے نے۔ اے مبالغہ اسی تسلیم کرتے ہیں،
دنیا دے عام شاعر مبالغہ کرتے ہیں، حدوں زیادہ گل کر جاتے ہیں، جھوٹ بھی بول جاتے ہیں. تسلیم کرنے شاعری نو نبی پاک نے پسند نہیں کیتا، عام شاعری نو حضور نے پسند نہیں کیتا، بلکہ نبی پاک نے اپنی پوری حیاتی وچ حضور نے شعر نہیں آکھیا. حضور شاعر نہیں سن، اللہ نے پسند ہی نہیں کیتا کہ محبوب شعر آکھے. اس حد تک اسی تسلیم کرتے ہیں کہ جیڑی شاعری انسان نو گمراہ کرے، جیڑی شاعری تیرے جذبات نو برنگیختہ کر کے شیطانی رستے تے پا دے، او غزل جیڑی تیرے مزاج نو عاشقانہ بنا کے تیری نگاہ نو گمراہ کر دے، ایسا غزل دو شاعر جڑا قسماں کہہ کے تیرے حیوانی جذبات نو برنگیختہ کردا ہے، تیری شہوانی قوتاں نو برنگیختہ کردا ہے، ایسی شاعری قابل نفرت ہے. ایسی شاعری کو نفرت کرو. نبی نے واقعی پسند نہیں کیتا. جھوٹ بولن والے شاعر، غلط شعر کہن والے شاعر، محبوب دے قصیدے گان والے، بادا و ساگر دیاں گلاں کرن والے، شراب نوشی دے تذکرے کرن والے، اس شاعری نو اسلام نے پسند نہیں کیتا. لیکن مسلماناں میں تینوں حدیث تو ثابت کرنا، حدیثاں وچ موجود ہے جیڑی شاعری وچ اللہ دی حمد دا ذکر ہوے، جیڑی شاعری وچ نعت رسول ہوے، جیڑی شاعری وچ اسلام دی عظمت ہوے، ایسی شاعری کو کملی والے نے نفرت نہیں کیتی، بلکہ محفل لا لا کے کملی والے نے یہو جہا کلام سنیا ہے. ایسا شاعرانہ کلام جہدے وچ حمد الہی، نعت رسول، عظمت اسلام، اخلاقیات کا درس، یہو جی شاعری نو نبی پاک نے بزما لا لا کے سنے تے شاعراں نو حضور نے دعوت بھی دیتی. میں تمہیں حدیثاں سنانا. سنو پہلی روایت، شاعری حضور نے پسند کی تھی. نبی پاک دا چچا، سرکار دو عالم دے چچا حضور سیدنا عباس رضی اللہ تعالی شاعر سن. حضرت عباس شاعر سن. ایک غزوے وچوں اس حضور فتح یاب ہو کے آئے، اللہ نے اسلام نو فتح دیتی. چاچا بڑا خوش، چاچے آخیا کملی والے آج بڑا راضی ہاں، آج مینوں بڑی خوشی ہے، تسی فتح یاب ہو کے آئے ہو، جنگ جیت کے آئے ہو، کفر کو شکست دے کے آئے ہو. اے کملی والے بڑا خوش ہاں تے میرا دل کردا ہے خوشی دے موقع تے میں تیری نعت پڑھ کے سناواں. حضور دے چاچا جی معلوم ہوا خوشی دے موقع تے نعت پڑھنا اے نبی پاک دے چاچے دی سنت ہے. مومنا ہوئے تیرے قلب وچ خوشی تے خوشی دا اظہار نعت رسول نال کرنا اے حدیث تو ثابت ہے. حضور نے نہیں آتا چھڑ چاچا جی خوشی کرنی جے تے چلو کو قرآن سنا چھڑو، قرآن دا کو رکوع پڑھ چھڑو، خوشی ہے نا. حضور نے فرمایا اچھا چاچا جی اسلام دی فتح تے اسلام دے غلبے تے میری فتح تے خوشی وچ نعت پڑھنی ہے. سو حدیث دے لفظ نبی پاک نے نہیں آخیا شاعری بری ہوندی ہے، میں شاعراں نو پسند نہیں کردا. چاچے نے آخیا میں قصیدہ پڑھنا، تیری نعت پڑھنی ہے. تے نبی پاک نے فرمایا قل دمن کہیے، فرمائیے، کہیے، ارشاد کیجئے. حضور نے اجازت دے دی، پڑھو چاچا جی میری نعت پڑھو. لا یفسد اللہ فاقا، میرے چاچا جی میری نعت پڑھنی جے میں دعا کرنا خدا تہاڈا منہ سلامت رکھے. چاچا جی نعت پڑھو، نعت سناؤ، اللہ تہاڈا منہ سلامت رکھے. اس حدیث تو ثابت ہویا خوشی دے موقع تے نعت پڑھنا نبی پاک دے چچا جان دی سنت ہے. تے نعت رسول دے سلے وچ نبی کہندا او میرے نعت خانہ خدا تیرا منہ سلامت رکھے. لو جی پھر چاچا جی نے نعت سنائی حضور جڑی نعت پڑھی او ایک مصرع میں تمہیں سنانا. پوری نعت اس جمعے دا وقت تھوڑا ہے، مضمون بھی اجے ہے 10-15 منٹ میں اجے کچھ اور معروضات عرض کر دیے نے. اس نعت دا ایک مصرع ہے نبی پاک دا چاچا رسول کریم دے چہرہ مبارک والی اشارہ کر کے حضور دے چچا جان کہندے نے، نبی پاک دا چچا کہندا ہے وا ابیض یستسقى الغمام بوجهه ابیض دمن ہے گورا چٹا، گوری چٹی رنگت والا رسول کریم. ابیض گوری چٹی رنگت والا سونا مکھڑا یستسقى الغمام. سرکار کا جشن ہے، اللہ تعالیٰ نے اساں گناہگاراں نو رحمت للعالمین عطا فرمایا.
مولا رسول اللہ کو صدقے جان میری، یا اللہ کیڑی زبان نال شکر ادا کرا، میرے ورگا نا وقار، میرے ورگا نا ہنجار، میرے ورگا گناہگار میں اس قابل نہیں سفے ہستی دے زندہ رہا، میں ہر عیب شری کرنا، پنجے عیب شرعی ساڈے وچ نے، معاشرہ ساڈا غلط ہے، قدم قدم تے اسی خطا کار ہاں، اسی اللہ دے عذاباں دے مستحق ہاں، مولا تیری رحمت ہے، تو سانو رحمت للعالمین دے کے ساڈیاں گناہاں کو چشم پوشی کر کے سانو جیوندیاں چھڑیا ہویا ہی، خدا دی قسمیں میرا ایمان جے اج اسی جڑے زندہ ہاں نا، ایک گنبد خضرا کا صدقہ ہے بھائی، کوئی منے یا نہ منے، میں اپنا عقیدہ بیان کر رہا ہوں، گنبد خضرا کا صدقہ ہے، میں کیوں نہ خوشی کرا محمد عربی دی، رب دی قسمیں میں جڑا ٹردا پھرنا وا سارا صدقہ جے آمنہ دے لال محمد عربی دا۔ لو سنو میں قرآن عرض کرنا، قرآن سنو، میں اگے بھی ایک مرتبہ عرض کر چکے ہاں، سیدنا موسیٰ علیہ السلام دا ایک امتی پنڈ ماچھیاں دا پنڈ جڑے مچھیرے سن، مچھلیاں پھڑ کے پیٹ پالدے سن، ایک دن اللہ دے نبی دا گزر ہویا موسیٰ علیہ السلام دا، اللہ دے نبی نے فرمایا او ماچھیو پنڈ والے او مچھیاں ہی پھڑ دے رہندے ہو، کبھی اللہ اللہ بھی کیتا جے؟ وہ پنڈ والے کہنے لگے حضور مزدور دار دو کا سانو فرصت ہی نہیں حضور ملتی، سارا دن چھپڑا پہ رہنے ہیں، مچھلیاں پھڑ کے بیچنے ہیں، بچیاں دا پیٹ پالنے ہیں۔ قرآن میں جاؤ اللہ دے نبی نے فرمایا نا شکریے جڑا رزق دیندا ہے او شکر بھی ادا کرو، اللہ دے نبی نے فرمایا چلو شکار کرو، مچھلیاں پھڑو، تہاڈی جائز روزی ہے، میں منع نہیں کردا، لیکن ایک گل یاد رکھو، ہفتے دا دن یوم السبت مقدس دن نے، ہفتے دا دن عبادت دا دن نے، بنی اسرائیلیاں وچ عبادت دا دن نے، ہفتے والے دن شکار نہ کھیڈیا کرو، ہفتے والے دن مچھلیاں نہ پھڑیا کرو، بلکہ ہفتے والے دن اللہ دی عبادت کریا کرو۔ اللہ دا نبی کہہ کے ٹر گیا، پنڈ والوں کی پریا بیٹھی، پنچایت بیٹھی، انہاں آپس میں غور کیتا جے نبی دی گل من لئی تے دیہڑی ماری جائے گی، مزدور دار لوگ دیہڑی ماری گئی، بچیاں دا پیٹ کنج پالاں گے تے جے من لئیے نبی دی گل تے دیہڑی مار دیے، نہ منیے تے اللہ دے نبی دی حکم عدولی ہوندی ہے۔ او پنڈ دیاں سیاڑیاں نے رل کے ایک درمیانی راہ سوچی کہ اللہ دا نبی بھی خوش ہو جائے، ساڈا پیٹ بھی پالیا جائے، چاندنی رات نوں جدوں مچھلی کھیڈے گی چھال مار کے ٹوئے وچ ڈگ پے گی، اس مچھلی نوں پھڑ کے ویچاں گے، پیٹ بھی پال لواں گے۔ انہاں نے طریقہ کیتا، جال نہیں سٹے، کنڈیاں نہیں لائیاں، لنگا نہیں لائیاں، بلکہ ٹاپے بنا دیتے کہ مچھلی خود ڈگے گی، پھڑ لواں گے۔ قرآن پڑھ کے دیکھو اللہ تعالیٰ نو انہاں بندیاں دا اینا جرم بھی پسند نہیں آیا، اے بھی گل خدا نو نامنظور ہو گئی۔ اللہ نے فرمایا نبی دی حکم عدولی کیتی جے، پاویں تساں جال نہیں سٹے لیکن تساں نبی دی گل نہیں منی، کونو قردۃ خاسئین، او نبی دی حکم عدولی کرنے والے بندر بن جاؤ، بندر بن جاؤ۔ قرآن بھی چاہتا ہے سارا پنڈ بندراں وچ تبدیل ہو گیا، شکلاں بگڑ گئیاں، شکلاں مسخ ہو گئیاں، سارا پنڈ بچے بھی بندر بن گئے، عورتاں بندر بن گئیاں، مرد بندر بن گئے، سارے دا سارا پنڈ مسخ ہو گیا، 24 گھنٹے زندہ رہ کے بالآخر سارا پنڈ ہلاک ہو گیا۔ قرآن پاک میں ہوں تہاڈے کول پوچھنا، اج جمعے دا دن ہے، تسی تشریف فرماؤ ذرا پاکستان دے ملک ول جاتی پاؤ نا، ساڈا باقی دا ملک کی کردا ہوئے، کنے پرسنٹ تسی آئے ہو تے کتنے پرسنٹ باہر نے۔ جمعے دا دن مقدس ہے، لیکن رحمت عالم نے یہ نہیں آخیا میرے امتیا سارا دن کاروبار نہ کرنا، حضور نے فرمایا غلاماں میں تھوڑی پابندی لاواں گا، بے شک ہٹی کھول لے، بے شک حل والا ہے، بے شک تو اپنے کاروبار کر، لیکن نگاہ یاد رکھ اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، میرے امتی دکان ضرور کھول، کاروبار کر، لیکن جدوں جمعے دی بانگ ہو جائے، نماز واسطے جدوں تینوں سدا آ جائے، فسعوا الی ذکر اللہ وذروا البیع، اللہ فرماندا ہٹیاں بند کر دیو، اللہ دی مسجد ول دوڑو، ذکر الہی ول دوڑو، ذکر الہی ول دوڑو، نماز پڑھو، جمعہ پڑھو، جدو جمعہ مک جائے جاؤ بشک ہٹیاں کھول لو، کاروبار کر لو، پابندی صرف جمعے دی۔ کیوں جی؟ کنی رخصت حضور نے دیتی، لیکن یہ باوجود مسلمان
جمعے دیا بانگا اصل جمعے دے دن دیکھو کھیڈاں دی نظر کر دیتا پاکستان دا بیشتر حصہ سٹیڈیم وچ بیٹھ کے میچ پیا ویکھدا ہے کسی نو جمعے دی پرواہ نہیں تو جنجاں براتاں وچ جانا ہے جمعے والے دن جمعہ پڑھن والا بھی کئی مرتبہ برات دی وجہ نال جمعے تو رہ جاندا ہے جمعے والے دن تیریاں ٹیپاں لگیاں تیرے VCR چلدے نے ٹیلی ویژن چلدے نے جمعے دیاں بانگاں تیرے ٹیلی ویژن وچ دب کے رہ جاندیاں نے سوچ پنڈ نے ایک باری ظلم کیتا تو ہر جمعے ظلم کرنا ہر جمعے حرکت کرنا تے قرآن دے اصول دے مطابق چاہیے نا کہ سورتاں ساڈیاں بھی مسخ ہون ساڈے تے بھی اللہ دا عذاب ہے پر نہیں حاطف تو آواز آتی کتیا تیرا نہیں تیرے خصم کا منہ آ گئے کیا دوستو حضور دا صدقہ ہے نا یہ سب تمہارا کرم ہے آقا یہ سب تمہارا کرم ہے یہ سب تمہارا کرم ہے یہ سب تمہارا کرم ہے خدا دی قسم ساری زندگی ساری بقا ساڈا زندہ رہنا اسی سینہ ہستی سے دندے ٹرنے پے ہاں رب نے رزق دیتا اولاد دیتی جائیداد دیتی کاروبار دیتے برادریاں دیتیاں صحتاں دیتیاں تندرستیاں دیتیاں یہ سب تمہارا کرم ہے یہ سب تمہارا کرم ہے کوئی منے یا نہ منے کوئی منے یا نہ منے میرا دیوان یہ سب تمہارا کرم ہے یہ سب تمہارا کرم ہے خدا دی قسم جشن میلاد النبی خوشی زندگی دا جو کچھ تیری زندگی تیری بقا تیری صحت تیرا بچنا اللہ دے انعامات جو کچھ ہے محمد کا صدقہ ہے گل میں بہت ہی لمبی چوڑی تمہید نہیں تو میں تمہیں زیادہ پریشان بھی نہیں کروں گا 10 منٹ کی گنجائش ہے نبی پاک دی خوشی کرنی ہے کہ نہیں کرنی بولو اللہ تعالیٰ تمہیں حضور دیا خوشیاں میں خوش رکھے حضور دی خوشی کرنی ہے بات چڑھ کے کرنی ہے کیونکہ سارا سرکار کا شکریہ جناب اے میلاد چوک کھوکھر صاحب تشریف فرما رہے یونس کھوکھر شکریہ جناب میلاد کمیٹی کے صدر نے پورے گوجرا والا دی سنیت دی آن ہے اس سٹیج میلاد شریف دا اور میں یہ سوچدی ہویا میرا اپنا جتوں تک تعلق ہے کہ گوجرا والے وچ نمائندگی ہے رسول اللہ دے غلاماں دی میلاد چوک دا سٹیج پورے شہر دی نمائندگی میں کہوں گا کہ شب میلاد حضور دی پیدائش دی رات جزاک اللہ تہاڈی یہ خوشی ہے سٹیج گنبد خضرا دی طرف پورے گوجرا والا دی طرفوں عقیدت کا ایک نظرانہ ہوتا ہے تسی ویکھدے ہو انہاں دی خوشی شکریہ جناب اجتماعی خوشی ہے تے حضور دا صدقہ ہے میں ہر سال میں تعاون کرنا انہاں نال میں دعا کرنا خدا انہاں نوجوانوں سلامت رکھے حضور دی خوشیاں کردے نے اپنا وقت صرف کر کے ایک مہینے تو میلاد کمیٹی دے نوجوان شکریہ جناب ایک مہینہ ہو گیا میلاد کمیٹی دے نوجوان اس سٹیج دی تیاری واسطے مہینے تو مصروف نے تے میلاد النبی دے بعد پورا مہینہ انہاں مصروف رہنا ہے میں کھوکھر صاحب کو کہہ رہا سا میں اعلان کراں گا انہوں نے جناب بڑی بڑی ساری ایک رقم بنا کے سنائی جی میں تے اتنے پیسے لینے نے تو میں عرض کیتا کہ بھائی جو حسب توفیق پیش کرن گے میرے دوست احباب اللہ خوش رکھے میں البتہ اپنی گل عرض کرا میرے ذہن سی کہ میں میلاد شکریہ میلاد چوک واسطے 100 روپیہ میں پیش کراں گا میرے ذہن سی انہاں جدوں مینوں رقم سنائی تے میں یعنی اپنا 100 وچ میں 200 کر لیا اپنی طرفوں تواڈے خطیب دی حیثیت نال گرجاکی دروازے کی طرفوں 200 روپیہ سرکار دے میلاد واسطے میں پیش کرنا اللہ تعالی حضور دا صدقہ تواڈے مال و جان وچ برکت فرمائے تواڈے کاروبار وچ برکت فرمائے حضور علیہ الصلوۃ والسلام دی خوشی وچ جزاک اللہ میرا ایمان ہے خدا دی قسم اے جڑا پیسہ جنا اے فضول خرچی نہیں
ایک قیامت والے دن بہترین ذریعہ متاع حیات بن کے پیش ہوئے گا. جو توفیق ہے حسب توفیق 200 روپیہ میں اپنی طرفوں میلاد چوکس سے پیش کرنا. حسب توفیق تسی جو ہے بنا حضور دی بارگاہ وچ سارے لے آؤ. یہ سب تمہارا کرم ہے آقا, یہ سب تمہارا کرم ہے آقا, یہ سب تمہارا کرم ہے. خدا دی قسم ہے صحابہ کرام جدو نبی جزاک اللہ حضور دا جدو کوئی گل کردے نے صحابی کہندے نے فدا کا امی و ابی یا رسول اللہ بے ابی انت و جدی یا رسول اللہ. کملی والیا ساڈے ماں باپ تیرے تو قربان, ساڈے اجداد قربان, آبا و اجداد قربان, اے آمنہ دے لال ساڈیاں حیاتیاں, ساڈیاں زندگیاں, ساڈیاں ماں, ساڈے باپ کملی والیا تیرے قدم تو قربان. اے صحابہ کہندے سن. اسی بھی اس صحابہ دی غلامی وچ اسی عرض کرنے ہاں یہ سب تمہارا کرم ہے آقا, یہ سب تمہارا کرم ہے آقا. میں مضمون پیاس کرنا نعت خوانی نبی کریم دی شکریہ نبی کریم دی نعت خوانی وزن وچ شعر کہنا میلاد دے جلوس دا حصہ ہے. اے ایجاد احمد رضا دی ایجاد نہیں, صرف احمد رضا ہی نہیں, اسلام دی پوری کڑی ول چاتی پا کے دیکھ لے. امام اعظم نے رحمت للعالمین دیاں نعتاں پڑھیاں, عبد القادر جیلانی نے حضور دی نعت گوئی کی تھی, معین الدین چشتی اجمیری نے ثنا کی کہانی کی تھی, شیخ عبد الحق محدث دہلوی نے نعتاں پڑھیاں, علامہ اقبال نے نعتاں پڑھیاں, رومی نے نعتاں آکھیاں, سعدی نے نعتاں آکھیاں, سنائی نے نعتاں آکھیاں, انوری نے نعتاں آکھیاں, جامی نے نعتاں آکھیاں. اس دور دے لوگ نے آ نبی پاک دے زمانے وچ ویکھ نبی دی دھی سیدہ فاطمہ نے نبی دی نعتاں آکھیاں, رسول اللہ دا چوائی مولا علی نے نبی دی نعتاں آکھیاں, نبی پاک دا چچا عباس نبی دی نعتاں آکھیاں. تے میں صدقے جاواں اس خوش نصیب تو جدا نام ہی ہے نبی پاک دا نعت خان حسان باری نعت خان, اینو لقب شاعر دربار رسالت, رسول اللہ دے دربار دا خصوصی شاعر حسان. نبی پاک دی نعتاں وزن ردیف قافیہ شعر قصیدے دے تمام اصولوں دے مطابق حسان کہندا ہے. آؤ میں تمہیں ایک واقعہ چھوٹا جہا سناواں حسان دی نعت گوئی دے سلسلے چ. قیس ابن خطیم دا ایک قبیلہ آیا مکے مدینے, پورا قبیلہ سردار آئے, انہاں آخیا یا محمد صلی اللہ علیہ وسلم سنیا تسی اللہ دے نبی ہو؟ فرمایا الحمدللہ میں اللہ دا نبی ہاں. تہاڈا ایک وفد آیا سی اسلام دی دعوت دین, تے اساں وفد نو اے آکھیا سی کہ اسی خود تہاڈے نبی نو جا کے ملاں گے. سرکار اسی سارا قبیلہ آئے ہاں, تہاڈے نال کچھ گفتگو کرنی. حضور نے فرمایا بسم اللہ کرو. قیس ابن خطیم دا قبیلہ سی, انہیں آخیا جناب گل ہے اسی اپنا ایک خطیب لے کے آئے ہاں تے ایک شاعر لے کے آئے ہیں. ساڈا ایک خطیب ہے تے ایک شاعر ہے, تسی اپنا ایک خطیب تے ایک شاعر پیش کرو. ساڈا خطیب واز کرے گا, او دے مقابلے وچ تہاڈا خطیب واز کرے. ساڈا شاعر قصیدہ کہے گا, او دے مقابلے وچ تہاڈا شاعر قصیدہ کہے. جے تہاڈا شاعر تے خطیب جیت گئے تے اسی سارے اسلام قبول کر لیں گے. دیکھو چبارہ لوگوں کی سمجھ سی, کچھ بھی سن, شاعری دا دور سی. حضور نے فرمایا میرے چیلنج قبول ہے. مسجد نبی وچ پیڑ لگ گیا, پیڑ لگ گیا. حضور نے فرمایا جی اپنا خطیب کھڑا کرو. وہ اختم نامی خطیب اٹھیا, بڑی لفظاں دیا کلابازیاں انہیں ماریاں جناب, مترادفات تے لفظاں دی کثرت تے قبیلے دی شجاعت تے سرداراں دیا گلاں تے انہیں جناب بیان کیتا. جس نے خطیب ختم نے اپنا کلام واس سنا لیا نا, تے نبی پاک نے مسلمانوں کا جڑا پیڑ سی, حضور نے فرمایا علی نو مقابلے وچ پیش کرو. سیدنا علی اٹھے, میں قربان جاواں باب مدینۃ العلم. علی اٹھے قربان جاواں, فصاحت تے بلاغت پہ ناز کر دیے. میرے علی نے جب لب کشائی کی تھی انج لگتا ہے جویں الفاظ دی بارش ہو رہی ہے, مترادفات دی بارش ہو رہی ہے. سونے سونے جملے جچے تلے فکرے, ادیبانہ انداز, خطیبانہ انداز. میرے سیدنا علی نے
بہترین خطاب فرمایا، لیکن تاریخ بھی چاہتا ہے قبیلے والے آخیا جناب فیصلہ کوئی نہیں، دونوں سامنے سامنے رہے نے تے فیصلہ نہ کر پائے. انہوں نے آخیا جی دونوں ایک جائی بولے نے. انہوں نے آخیا اچھا ہوں اسی اپنا شاعر کھڑا کر دیں. انہوں نے اپنا شاعر کھڑا کیتا. شاعر نے ان کے قصیدہ پڑھیا. قصیدے میں شاعر نے آخیا اسی فلاں قبیلے والے ہاں، ساڈیاں ماواں بزدلاں جنم نہیں دیندیاں، بہادراں جنم دیندیاں نے، ساڈیاں تلواراں دشمناں نوں معاف نہیں کردیاں، اسی دشمناں دیاں کھوپڑیاں وڈ کے شراب دے پیالے بنا لینے ہاں، اسی دشمناں دے نک کٹ کے کن کٹ کے گلے دا ہار بنا لینے ہاں. انہیں جڑا قصیدہ پڑھے وہ مضمون سی اسی دشمن دی کھوپڑی وچ شراب پین والے ہاں، اسی دشمن دے کن تے نک کٹ کے گلے دا ہار بنان والے ہاں، ساڈی تلوار دشمن نوں معاف نہیں کردی. انہیں اپنا تحور تے بہادری تے ظلم تے ستم دی داستان شاعر نے شعر وچ بیان کی. قصیدہ ختم ہویا. نبی پاک نے فرمایا بھائی مسجد نبی وچ حسان کتنے وے، حسان نو پیش کرو. اور روایت بھی چاہتا ہے حضرت حسان اتنے نہیں سن. صوبہ اتفاق نال قضائے حاجت واسطے حضرت حسان قضائے حاجت واسطے مدینیوں باہر گئے سن. انہوں نے پتہ ہی نہیں کہ مدینے میں پیڑ لگا ہے. نبی پاک نے فرمایا جلدی کرو حسان نو لے کے آؤ. حسان اس قصیدے کا جواب دے گا. صحابی گئے جی لبن، سارا مدینہ چھان ماریا. بالآخر مدینیوں باہر قضائے حاجت تو فارغ ہو کے نا تے حضرت حسان بڑے اپنے موڈ لگے چلے آ رہے سن. انہوں نے آخیا حسان مسجد نبی میں عزت گرستی کا معاملہ بنیا ہے، کفر تے اسلام دی جنگ ہو رہی ہے، اتنے شیر بازی کا مقابلہ ہو رہا ہے. ایک قصیدہ کافر شاعر نے پڑھیا ہے تے نبی پاک تینوں پہ یاد کرتے ہیں، وہ جواب میں تو قصیدہ کہنا ہے. حضرت حسان نے فرمایا کوئی تینوں جڑا انہیں قصیدہ پڑھیا کوئی شعر یاد ہی تے وہ زمانہ سی قوت حافظہ بڑی مضبوط سی اس دور لوگوں کے حافظے قوی ہوندے سن. انہوں نے کوئی چند شعر اس کافر شاعر دے پڑھ کے سنائے. حضرت حسان نے سنے. اندازہ کرو حسان دی بدیع گوئی دا، فصاحت اور بلاغت دا اندازہ کرو کہ فردان دو فردان مدینیوں باہر سن تے ادھروں مسجد نبوی وچ آندیاں آندیاں ٹردیاں ٹردیاں اسے وزن اتے اسے ردیف اتے اسے کافیے تے حضرت حسان نے 120 شعر کہہ دیتے رستے میں. اندازہ کرو کتنے بدیع گو سن حضرت حسان، کتنے قادر الکلام سن. 120 شعر اسے وزن وچ حضرت حسان نے کہہ دیتے. انہوں نے آخیا بھائی میں رستے مینوں بلائی نا، فرمایا میرے گل نہ کر، میں مسجد نبوی تک شعر کہندیاں جانا ہے، سوچدیاں رہنا میں اسے وزن تے شعر بنا رہی ہوں. 120 شعراں دا قصیدہ حسان نے. حسان آئے صحابہ خوش ہو گئے حسان نو ویکھ کے. حدیث ہی چاہتا ہے نبی پاک نے اپنے ممبر تے کالی کملی بچھا دیتی. اللہ میں قربان جاواں رسول اللہ دا نعت خان. ممبر تے کملی بچ گئی، ممبر رسول دا کملی کملی والے دی کملی بچ گئی. نبی پاک نے فرمایا حسان میں حکم دینا میرے ممبر اتے میری کملی دے اتے چڑھ کے بیٹھ جا. حسان سوچتے نے میں کجا حضور دی کملی. پھر سوچیا جب آقا حکم پہ دیندا میں کہوں نا انکار کردا نا. حسان نبی پاک دے ممبر تے چڑھ گئے، کملی دے بیٹھ گئے. حسان نے پھر آخیا بھائی گل یہ کہ میں قصیدہ سنیا نہیں جڑا شاعر نے پیش کیتا ایک بار پھر سنا. وہ کافر شاعر اٹھیا انہیں اپنا قصیدہ پھر پڑھیا. سیدنا حسان نے قصیدہ شروع کیتا، اللہ دی حمد تو شروع کیتا، حمد الہی بیان کیتی، قرآن دے فضائل بیان کیتے، نبی پاک دا اخلاق بیان کیتا. انہیں آخیا کہ اسی دشمناں دیاں سراں نوں پیالے بنانے ہیں شراب دے تے نک تے کن کٹ کے گلے دا ہار بنانے ہیں. حسان نے دے جواب وچ آخیا تسی دشمناں دیاں سراں دا پیالہ بنا دے ہو تے دشمناں دے نکاں تے کناں دا ہار بنا دے ہو. ساڈا نبی ہوے سانو اینے تعلیم دتی ہے جان دیاں دشمناں نوں بھی رب دے رستے وچ معاف کر چھڈو. اسی جانی دشمناں نوں بھی معاف کر دینے ہاں، اسی کوڑا سٹن والیاں نوں بھی دعاواں دینے ہاں، اسی پتھر مارن والیاں نوں بھی دعاواں دینے ہاں. تسی جبر دا پیغام لے کے آئے ہو، میرا نبی صبر دا پیغام لے کے آیا ہے. خیر و مضموناں دا جواب دیندیاں آپ پھر حضور سرکار دو عالم دی سراخانی دی طرف آ گئے.
حضور دی ہن سناخانی والا آپ نے رخ موڑیا اپنی شاعری دا تے او شعر جڑے زبان سدے عام و خاص نے. حسان نے قصیدہ پڑھدیاں نبی پاک ول اشارہ کیتا تے حسان کہندے نے وا اجمل من کلم ترا قط عینی یا رسول اللہ تیرے نالوں سونا اج تک میری اکھ نے ویکھیا ہی کوئی نہیں. واجمل من کلم ترا قط عینی واکمل من کلم تلد النساء میریا نظراں کئی موقوف نہیں. کملی والیا پریو پریے سونیاں نالوں وڈے سونے نے لیکن یا رسول اللہ حقیقت وے تیرے نالوں کامل کسے ماں نے جمیا ہی کوئی نہیں. کیوں جی حضور دی نعت ہے نا. حضور نے نہیں آخیا آسان مبالغہ نہ کر شاعر بڑے مبالغہ کرتے ہیں وقت نہ جا. اگوں سنو حسان کہندے نے خلقت مبرئا من کل عیب یا رسول اللہ ہر انسان وچ کوئی نہ کوئی عیب ہوندا ہے بے عیب اللہ دی ذات ہے لیکن کملی والیا تو اتنا کامل انسان ہے اتنا مکمل انسان ہے خدا نے بے عیب اللہ نے تینوں بھی بے عیب پیدا فرمایا ہے. تیرے وچ عیب کوئی نہیں تیرے وچ نقص کوئی نہیں تیرے وچ خامی کوئی نہیں تیرے وچ کجی کوتاہی کوئی نہیں. تو کامل تے مکمل انسان ہے. کأنک قد خلقت کما تشاء تو اتنا حسین اتنا کامل اتنا بے عیب انسان ہے انج لگدا ہے رب نے بنا لگیا پوچھیا سی دس کملی والیا تینوں کیوں جا بناوا کیوں جا حضور دی نعت ہے. لہذا حضور دی نعت پڑھنا سننا کہنا یہ اس حضور نے پسند کیتا ہے. آ سجنا میں تینوں عرض کراں او میرا کملی والا ایڈا کریم آقا ہے کدی کدی نعت خانہ نو چادراں تے بردے بھی دے جاندا ہے. نعت آکھن والیاں نو بردے ونڈدا ہے. کیوں نہیں قصیدہ بردہ جڑا پڑھ دے ہو سن رہے ہو نا قصیدہ بردہ شریف مولا یا صلی وسلم دائما ابدا مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. علامہ بصیری جی نے قصیدہ آخیا بین الاقوامی شہرت دا حامل ہے. غضب دا شاعر سی بصیری لیکن درباری بادشاہ دے شیر کہندا سی انعام لیندا سی. شیر پیشہ سی بادشاہ دی تعریف کر کے انعام لینی. ایک دن مغز چاہے اس بصیری ساری زندگی بادشاہ دی تعریفاں کیتیاں نہیں تو کدی اپنے آقا کملی والے دی بھی تعریف کر. خیال آیا من چلا انسان سی شاعر سی دولت بڑی سی عزت بڑی سی دربار کا پسندیدہ شاعر بادشاہ کو انعام لین والا. بصیر صاحب ہو گیا فالج گر گیا بصیری نو مفلوج ہو گیا بصیری مفلوج ہو گیا. یار بیلی جدو پیسہ لگا دوائیاں دوائی دارو تے دولت مک گئی پانی دی طرح پیسہ لایا فالج دا آرام نہیں آیا شفا نہیں ہوئی. ایک دن بصیری نو خیال آیا یار بیلی ادو تک سن جدو تک مال میرے کول سی ہن ٹرنوں پھرنوں آوازار ہو گیا کوئی حال پوچھن بھی نہیں آتا. اے دنیا کڈی بے وفا ہے مال دولت ہوئے سلامہ کر دیئے دولت نہ ہوئے تکتا کوئی نہیں. بصیری دا دنیا دی بے وفائی ول چاہتی پئی دل وچ خیال آیا بصیری بادشاہاں دی سناخانیاں کیتیاں نہیں آج بادشاہاں دے بادشاہ دی سناخانی کریے. نبی پاک دا نے قصیدہ آکھیا اے جڑا قصیدہ بردہ شریف ہے اے بصیری نے آکھیا قصیدہ بردہ آکھیا فالج دی حالت ہے فالج دی حالت وچ بردے دا قصیدہ آکھیا. بردہ عربی زبان وچ کہندے نے چادر نو بردہ کہندے نے چادر نو چادر والا قصیدہ. ایک قصیدہ 166 شعراں دا قصیدہ ہے نبی پاک دی تعریف حسن دی تعریف جمال دی تعریف شفاعت دی تعریف نبی دا اختیار قرآن دے فضائل معراج دا قصہ سارا کچھ اس قصیدے وچ نبی پاک دی ثناخانی ہے. قصیدہ آکھیا دن جدو چڑھیا تے وقت دا ایک بزرگ حال پوچھن واسطے آیا بصیری کی حال ہی
بصیری دے آنسو نکل گئے، کہنے لگا حضرت صاحب یار بیلی چھڈ گئے نے، سجن بیلی چھڈ گئے نے، مال متا ختم ہو گیا ہے، بادشاہ بھی ہن کھا نہیں پاندا، حضور محتاج ہو گیا وا تے میں محتاج ہو گیا، تسی تشریف لے آئے ہو، بزرگو اللہ دے کامل بندے ہو، تسی میرے حق وچ کچھ دعا کرو۔ تے بزرگ ہس کے کہندے نے بصیری مینوں او قصیدہ سنا ہاں۔ کیڑا؟ اجے بصیری نے دسیا بھی نہیں کسی نے، اجے بصیری تک ہی جڑے نے شعر کہے نے کہ حضور میں تو بڑے قصیدے کہے نے بادشاہاں دے، جرنیلاں دے، حاکماں دے، ڈیسیاں دے، ایس پیاں دے، ہر حاکم دی تعریف کیتی پیسیاں واسطے، کیڑا قصیدہ سننا چاہتے ہو؟ آپ نے فرمایا قصیدہ او سنا جدا شعر محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم۔ اے سنا بصیری نو تے جناب تشکا لگا کہ حضور یہ کتوں تساں سنے ہیں، یہ تو میں اجے تک کسی نے سنایا بھی نہیں۔ بزرگ رو پہ کہنے لگے بصیری تیرا مقدر جاگ پہ راتی خواب وچ میں سید عالم دی محفل دی زیارت کر کے آیا، رسول اللہ خواب وچ نظر آئے نے، بزم لگی ہوئی ہے، رسول اللہ دا دربار لگا ہویا تے بصیری میں خواب وچ ویکھیا تو کھلو کے نبی پاک دا ایک قصیدہ پیا پڑھنا ہے، حضور دے دربار وچ اس قصیدہ پڑھیا جا رہا ہے تے میں خواب وچ ویکھیا کئی شعر ایسے آوندے نے جنہاں نوں سن کے دوواں جہاناں دا والی جھومدا پیا خوشی نال، جھوم جھوم کے حضور کہندے نے بصیری پھر سنا، بصیری پھر سنا۔ اور شعر بھی قصیدے وچ بزرگاں لکھے نے کہ اے شعر حضور نے دوبارہ سنیا، اے شعر حضور نے مکرر سنیا۔ بصیری دی چیخ نکل گئی قربان جاواں کملی والیا میرے قصیدے دا تینوں علم بھی ہو گیا، میرا قصیدہ قبول بھی ہو گیا۔ دوجی راتی بصیری ستا مقدر جاگ پیا، خواب وچ خود بصیری نو نبی پاک دی زیارت ہو گئی، حضور تشریف لے آئے، فرمایا ناف خانہ بڑا سونا قصیدہ آکھیا تیرا قصیدہ میرے دربار میں پیش ہوا، قبول کیتا گیا، صحابہ قبول کیتا ہے، میں قبول کیتا ہے۔ عرض کردہ یا رسول اللہ تشریف لے آئے ہو، بندہ نوازی کیتی جے، قربان جاواں میں فالج زدہ واں مفلوج ہاں، میں اٹھ کے تہاڈا استقبال نہیں کر سکدا، یا رسول اللہ مفلوج ہو گیا واں اٹھ نہیں سکدا۔ خواب وچ نبی پاک نے اپنا دستے کرم پھیر کے آکھیا بصیری تیرے قصیدے دے انعام وچ میں تینوں شفا دین واسطے آیا واں۔ نبی پاک نے کرم دا ہاتھ پھیریا، دن چڑھیا تے علامہ بصیری تندرست و توانا تے صحت مند، پوری دنیا وچ دھوم پی گئی کہ علامہ بصیری نو نبی پاک شفا عطا کر گئے نے، فالج تو ول کر گئے نے۔ خواب وچ نبی پاک نے فرمایا میں اپنے نات خانہ نو انعام بھی دینا، تینوں بھی انعام دینا آیا۔ نبی پاک نے اپنے مونڈے تو چادر اتار کے خواب وچ انعام عطا فرمائی۔ عربی وچ چادر نو بردا کہندے نے، قصیدہ بردا چادر والا قصیدہ۔ خواب وچ نبی پاک نے جڑی چادر عطا کیتی، اکھ کھلی تے بصیری دے مونڈے تے حضور دی چادر موجود سی۔ نعت خوانی انعام ہے خدا دا، نعت خوانی فطرت داتی ہے، خوش نصیب نے جڑے آقا دے ثنا خان نے۔ میلاد النبی دے جلوس وچ قرآن بھی پڑھے گا، نعتاں بھی پڑھے گا، تقریراں بھی ہون گیاں، درود بھی پڑھے گا، سلام بھی پڑھے گا۔ ایک گل یاد رکھی خدا دا واسطہ ہی ڈھول نہیں بجانے، چمٹے نہ بجائی، تصویراں نہ لائی، اوتھے بت نہ سجائی، خدا دا واسطہ اہل سنت و جماعت دے پاک جلوس تے بدنما تباہ نہ لایا کر۔ من چلے سنی مسلمان، تیری من چلی ادا نال ساڈا مسلک بدنام پیا ہوندا ہے، سنیت بدنام پئی ہوندی ہے۔ نبی دی خوشی کرنا ہے، خبردار تصویراں نہ لائی، خبردار بتوں تے نہ رکھی، خبردار ٹیپاں تے گندے گانے نہ سنائی، خبردار عورتاں راتی نہ نکلن، بے پردہ ہو کے عورتاں نہ جان، خبردار رحمت دے جلوس وچ اپنی زحمت نہ پائی، ساڈی خوشی وچ بدنما داغ نہ لائی، او کام کری جو قرآن اور حدیث وچ حضور نے سانو حکم فرمایا ہے۔ اللہ تعالی نبی پاک دا صدقہ آباد رکھے، ساڈے میلاداں نو قائم و دائم رکھے۔ آخر دعوانا الحمدللہ۔